جہے صحابہ دے منن ہوندے نا کسی نے اپنے پتر کا رکھا محمد ابو بکر ہے، کسی نے رکھا محمد عمر ہے، کسی نے رکھا محمد عثمان ہے، کسی نے رکھا مولا علی دے بارے نہ حوالے دے محمد علی. ہاں جی اے سارے نامی اسم گرامی جڑے اسی رکھنے ہیں نا انہاں دی برکت دے نال کہہ لو کہ انہاں دے نسبت دے نال اللہ نے بخش لینا، اللہ تعالیٰ نے بخش لینا. اے نام نسبتاً رکھے جاندے نے. ہاں جی کسی نے اپنی بیٹی کا نام رکھا نسبتاً بخشی گئی، کیونکہ ناماں دی بخشش دا ذریعہ نام ہی بننے نے. اگر تسی کسی دے حوالے نال نسبتاً نام رکھ دیو نا، میں تانوں مشورہ دیاں گا کہ اپنے پتر دا نام جدوں بھی رکھو او دا محمد تو شروع کریا کرو. اللہ تانوں جنہاں نوں اللہ نے نہیں عطا کیتے اللہ نوں عطا کرے، اللہ دے تے انہاں دے نام محمد تو شروع رکھیو جی، شروع کریو جی. ٹھیک ہے محمد دے نام تو رکھنا شروع کریو. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے کہ اللہ جو اسی کیا ہے جو انہوں نے سنیا ہے وہ یہ تے عمل کرن، اسی وہ پابند رہیے. خوش رہو اہل چمن. ہم مسافر الوداع، زندگی رہی تو پھر ملیں گے جب کبھی موقع ملا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.